تے چودھری ایہو میں مسئلہ پچھنا ہے، تے کدی آہندے پردیسی جانا اوئے نہیں۔ کڑمیا، ایہہ انڈیا دا گانا ہے۔ او چودھری، مینوں اک گل دسیں نا۔ ہاں۔ آہ ساڈے ڈیرے دے نال آہ چوتھا ڈنگ آ ٹرک واہندا پیا۔ ہلا۔ بھوئیں پیا واہندا تے مینوں لگدا ڈرائیور ہے مرین والا، ٹیپ فل چھڈی ہوئی سی۔ میں وی غور فکر بڑی کیتی ہے بھئی اینوں بندہ آکھن ویکھن والے ہی کوئی نہیں۔ بانگاں ہوندیاں وی رہن نا، ایہہ بند تے کردا ہی نہیں۔ نماز دے ٹائم تے وی جھولی رکھدا ہے۔ جھولی رکھدا ہے۔ میں تے ایندے توں ہاں نک تے آیا کھڑا، میری صلاح انج ہے کہ میں منہ کر جاواں، اس تے کوئی نہیں۔ بندا ہے کالیا، بندا ہے، یا اینوں سمجھا لینے آں۔ ہاں۔ تے باقی جناب ایندے والا کر لینے آں نا، کالیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شامیا، سنا۔ ٹھیک ٹھاک، تس سناؤ، دیو گلاں۔ ہاں، شکر ہے، چنگی نبھدی پئی ہے۔ اور؟ اللہ دا کرم۔ میری تے نہیں کہ تو ٹکری کئی، بڑا خط کرائی آئی تاں۔ او بھائی جی، آج میں آ ویکھ۔ پورا بھائی خط تے مولویاں والا ایمان نال۔ نہیں۔ اک واری ڈینگا خط کراویں نا، آ جیویں نوکاں والا تے ایل او تے اے بنوا نا۔ ڈینگا خط تو آ جیہڑا ملکاں دے ہتھ پوندا رہوے۔ ہاں، سچا ہے شاما۔ ایہہ ڈینگا خط کی ہوندا ہے؟ ڈینگا خط۔ ہی ہلا سیاݨا ہی۔ شامیا، اور سنا ہن۔ بالکل ٹھیک ٹھاک ہو۔ بڑی گل ہے۔ کیویں آیا ہے؟ او یار، کیویں آنا ہے؟ عید دا ڈنگ آ نا۔ ہلا۔ تے خوشی والا ڈنگ ہوندا ہے۔ ہاں جی، ہاں جی۔ آ دھمی میں اک ٹریکٹر تے سنیا ہی۔ آ کوئی بول لگا آ، او جنے او لگا آ، او جنے ذرا پھوس سے کہنا، کسے ڈھنگ بنوں گی میں راجا کی رانی۔ ہلا، واہ۔ ایہہ میں نا بڑا سوچیا، مڑ نہیں، چپ کرے نا، کی لگا آ؟ او یار، کسے ڈھنگ بنوں گی میں راجا کی رانی۔ او میں جناب اک کن دھریا نا۔ ہلا۔ او نا جناب، او کیلے بولدی ہے، او ذرا پھوس سے کہنا کہ کسے ڈھنگ میں بنوں گی راجا کی رانی۔ ہاں۔ بڑا میں گہرائی اچ گیا بھئی ایہہ کی مسئلہ کی ہے؟ یا تاں ایہہ کوئی ڈھیر خشکی ہے، ایہہ چھوکری نوں ہے۔ تے یار کوئی ڈھیر ایہہ نہ پھٹی ہوئی ہے۔ تے چودھری ایہو میں مسئلہ پچھنا ہے، تے کدی آہندی پردیسی جانا اوئے نہیں۔ کڑمیا، ایہہ انڈیا دا گانا ہے۔ کسی دن بنوں گی میں راجا کی رانی۔ ذرافت نہیں، ذرافت ہو۔ شرافت ہے۔ کالیا شراف، اوئے نہیں یار، کیوں دماغ، ذرا پھر سے کہنا۔ او نہیں، او چودھری، او آہندی پئی ہے، شرافت سے کہنا۔ شرافت کیہڑا؟ اوئے میں مننی گل ہی من جا، تھانوں نہیں سمجھ میری آ رہی۔ ہن مڑ سنو۔ او آہندی آئی پچھوں چلے شروع نہیں کردی۔ بھئی ذرافت سے کہنا۔ ہاں۔ کسے ڈھنگ بنوں گی۔ ذرافت سے کہنا۔ چھوہر پھٹی ہوئی ہے، مینوں لگدا۔ یار، میری تسی سندے رہو، میں تے اگے دھمی دا میرا دماغ موٹا ہے، پہلے میری سن لو۔ ہن شعر تے سنو۔ گل تے سنو، عید دا گوشت بس کھادا آ، ڈھیر چھوہر آئی مڑ۔ اچھا، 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 تو گیس ماریا گوشت۔ ہن سمجھ لگ گئی۔ اوئے گل سنے نا، او گیس، او گل سنے نا، ایہہ گانا ہے انڈیا دا۔ انڈیا دا۔ کسی دن بنوں گی، اک وار دوبارہ آکھ نا، میں تینوں سمجھاواں۔ او آہندی ذرافت سے کہنا۔ ذرافت؟ ذرافت سے۔ شامیاں، کڑمیاں، کیویں دیاں یار گلاں؟ سیاݨا میاݨا زمانے ساز ہے، زمانہ پھردا ہے۔ انڈیا دا او گانا ہے، کسی دن بنوں گی میں راجا کی رانی۔ شرافت سے کہنا۔ اچھا۔ کالیا، توں وی وچ اینج نہ پتہ نہیں کی کر چھڑنا۔ ذرا پھر سے کہنا، بھئی اک واری مڑ آکھو۔ نہیں تے او کیویں بننا، ایہہ کی آہندی ہے ذرا؟ یار، او جیہڑا ہے نا وچ ہیرو ہوندا ہے نا، ہاں۔ کڑی آہندی ہے، کسی دن بنوں گی میں راجا کی رانی۔ ہاں، ہاں۔ او اگوں جیہڑا چھوہر ہوندا ہے نا، او آہندا ہے، ذرا پھر سے کہنا، ذرافت نہیں۔ او یار، کڑی آہندی ہے بھئی کسے ڈھنگ بنوں گی میں ذرافت سے کہنا۔ چھوہر دا تاں لفظ نہیں۔ شامیا، توں مینوں دماغ خراب کر چھڑنا ہے یار، شامیا، تیری مہربانی۔ اوئے، اج گوشت پکا ہے یا کھا پی ہے، اک واری دماغ نوں تندرستی دے۔ بڑا وڈا مسئلہ ای، میری پہلی گل سنو تسی، تسی میری سندے نو، پورا لفظاں تے غور کرو۔ پاگل ہو گئی۔ او یار، پاگل نہیں ہے میں۔ ایہہ کل نوں کوئی ہور لگا ہوندا بھئی ڈھولا ساڈا ہے، مڑ توں کی آکھسیں؟ مڑ توں ٹریکٹر والے تے چڑھ جانا۔ ساڈا وی ہے، صرف ساڈا ہے۔ ایہہ چھوہر دی گل ہی نہیں ہو رہی، ایہہ کڑی کوئی رو پٹ رہی آئی، پتہ نہیں ہن کی تکلیف آئی۔ او جٹ پچھوں آہندی ہے، ذرافت سے کہنا، کسے ڈھنگ۔ شامیا، آ جان دے۔ اے اللہ دا ناں، اوئے اٹھ، اوئے اٹھ باندر، اوئے۔ جان دے اینوں کالیا۔ کوئی کھا پی آ تے مڑ ایندا وی کوئی۔ جا اگاں گوشت کھا، جا اٹھی اتھاں۔ اے ہن یار سن تاں لے، اک ہور۔ او یار کی سناں؟ ہم کو اس سے ہو گیا پردیسی۔ ہن ایہہ کی ہے؟ اوئے یار، اوئے سوٹی اوروں پتہ میں نہیں۔ اوئے اٹھ، اللہ دا ناں ہی، اوئے اٹھ شامیا یار۔ پاگل کر چھڈیا سی، آپ وی پاگل ہے، اس وی تو سہاگا پھیر چھڈیا۔